جڑا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے دردی غلامی کر دے فخر کردہ ہے پیا سیدہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ دے دردی غلامی کر کے فخر کردہ ہے پیا حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہ ماں دے دردی غلامی کر کے فخر کردہ ہے پیا اور یہ آندہ ہے لوگو یاد رکھیا جے جدا پنج تن نال پیار نہیں جدا پنج تن نال پیار نہیں جدا اندر آلے بار آلے عقیدہ جنوں پیش کر لو قیامت نو کام آ جائے گا سند بن جائے گی ڈگری بن جائے گی سرٹیفکیٹ بن جائے گا او جدا پنج تن نال پیار نہیں جدا پیار نہیں او دے کلمے اعتبار نہیں او جدا پنج تن نال پیار نہیں جدا نہیں جی میں عقیدہ سنی بیان کر دینا جی میں سنی عقیدہ اپنا بیان کر دے اونج کرو سنی بن کے کرو لاؤ ذرا زور دا سینے دا زور لاؤ یہ پتہ تو انہوں روزہ رکھیا ہوئے تے عشق بہتا تڑپدا ہے چونکہ روزے دی روحانیت اندر آئی ہوندی ہے بندے دے آنکھو ذرا مل کے جدا پنج تن نال پیار نہیں جدا جدا پنج تن نال جدا پنج تن نال او جدا پنج تن نال پیار نہیں جدا پنج تن نال پیار نہیں او دے کلمے تے اعتبار نہیں لیکن اگے بھی گل یاد رکھیا جے او جیڑا چوں یاراں دا یار نہیں جیڑا چوں یاراں دا یار نہیں او بھی جنت دا حق دار نہیں او جدا پنج تن نال ہائے پنج تن نال پیار نہیں او دے کلمے تے اعتبار نہیں او لکھ نفل نمازاں پڑھ پاویں لکھ لمے سج دے کر پاویں او جے توں آل رسول دا منکریں تیرا ہونا بیڑا پار یار اگلی حدیث سنو حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرمان دینے میں حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ
راکعہ ساجدہ نیرہ منورہ قائمہ سائمہ فقیہہ محدثہ مفکرہ معلمہ صدیقہ کائنات صدیق باپ دی صدیقہ بیٹی ام المومنین حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کو پوچھے آئے عورتاں وچ کون ہے جدے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم سب تو زیادہ پیار فرماندے سن؟ حضرت ام المومنین اما جان رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اے عبداللہ بن عمر سوال کیتا ہے جواب سن لے، عورتاں فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ وہ ہستی ہے جدے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم سب تو زیادہ پیار فرما دے سن۔ تے پوچھیا اماں جی یہ بھی دس دیو مرداں وچوں کون ہے، مرداں وچوں کون ہے جدے نال سب تو زیادہ پیار نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمان دے سن؟ ام المومنین حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ جواباً ارشاد فرمایا مرداں وچ علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ او ذات ہے جدے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم ساریاں نالوں زیادہ پیار فرمان دے سن۔ بلکہ اماں جان رضی اللہ تعالیٰ عنہ ایک اور روایت آپ دی سن لو، فرمادیاں نے چلن دے اندر، ذرا ذوق نہ سنو روایت، فرمادیاں نے چلن اندر، پھرن اندر، کھان اندر، پین اندر، اٹھن اندر، بیٹھن اندر حضرت فاطمہ زہرا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سب تو زیادہ رلدیاں ملدیاں نے، مشابت زیادہ کادے وچ، کھان وچ، پین وچ، اٹھن وچ، بیٹھن وچ، قول وچ، فعل وچ، عمل وچ، بولن وچ، کردار و گفتار وچ ٹردیاں اوندیاں نے، انج لگدا ہے جویں محبوب آ رہے نے، اسی طریقے اسی انداز نال۔ سبحان اللہ، بولیے نا سبحان اللہ۔ ایک اور روایت سن لو، اما جان فرمادیاں نے رضی اللہ تعالیٰ عنہ فرمادیاں نے، ترمذی شریف دی روایت، نبی کریم صلی اللہ علیہ وسلم جدوں حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دے بیڑے آوندے نے، آپ دے گھر آوندے نے، حضرت سیدہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑیاں ہو جاندیاں نے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جد اللہ والے گورے گورے ہاتھ مبارک نو چومدیاں نے تے بین واسطے آئے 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 ابا جان نو جگہ دیندیاں نے، ابو جی ایتھے بیٹھو، جنہاں نے تیاں ویائیاں نے او ذرا غور کرو اس گل تے، باپ آوے ٹھنڈ پہ جاندی ہے، تی نو ملن واسطے باپ آوے تے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے۔ اے میریاں تواڈیاں بیٹیاں نے تے جنہ دی بیٹی جنتی عورتاں دی سردار ہووے، جنہ دی تھی ساری کائنات دیاں عورتاں دی سردار ہووے، سیدات النساء العالمین۔ تھی ایسی شان والی تے باپ کونے نبیاں دا سردار، اچھی بولو، رسولاں دا سردار، ختم نبوت دے تاجدار۔ میری بیٹی انتظار کرے بابا نہیں آئے، تواڈیاں بیٹیاں انتظار کرن باپ نہیں آیا، فون کرن ابو جی ملن واسطے آ جاؤ، تے سیدہ بھی تے رات تک دیاں ہون گیاں،
کدی اج میرے ابا جان آ جان اپنی دھی نو آ کے ویکھ جان حسنین نو آ کے مل جان غور کرو تے جدوں محبوب آؤندے ہون گے کلیجہ تے ٹھردا ہوئے گا چونکہ ابو عام نہیں صاحب قرآن نے بعد از خدا بزرگ توئی قصہ مختصر دی شان والے نے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم جس ویلے گھر تشریف لے آؤندے نے سیدہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ دے گھر آپ اٹھ دیاں نے استقبال کر دیاں نے آندیاں ہون گیاں اے چشم فلک تمہیں نظارہ کر میرے نبیاں دا سردار آیا ہے اچھی بولو اے لوگو منو مبارکاں دیو میرے گھر کائنات دا والی تشریف لے آیا سیدہ پاک پھولے نہیں سماندیاں ابو جی آ گئے میرے ابا جان آ گئے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو بیٹھن واسطے جگہ دیندیاں نے نالے بوسے دیندیاں نے ہاتھ بھی چم دیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرما ہوندے نے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیاں نے پھر یہ بھی منظر چشم فلک نے ویکھے آئے جدو سیدہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم والا آندیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی واسطے کھڑے ہو جاندے نے فرماندے نے مرحبا جی آیا نو فاطمہ پیشانی چم دے نے پھر بٹھان دے نے پیشانی چم دے نے پھر بٹھان دے نے زہرا جدوں می آئے آئے آمدی کھڑے ہندے نے حضور زہرا جدوں می آمدی کھڑے ہندے نے حضور تے شاعر آندہ ہے بیا آندہ انو تعظیم کہتے ماں یا پیار فاطمہ انو تعظیم کہتے ماں یا پیار فاطمہ او معاشر دے دن اے آواز آنا ہے نظران جھکا لو جب سیدہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ آئیں گی حکم ہوگا گردنیں جھکا لو نظریں جھکا لو حتیٰ کہ محمد صلی اللہ علیہ وسلم کی شہزادی فاطمہ گزر جائے اور جنت میں پہنچ جائے بولیے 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 زہرا جدوں بھی آمدی کھڑے ہندے نے حضور انو تعظیم کہتے وہاں یا پیار فاطمہ او معاشر دے دن اے آواز آنا ہے نظران جھکا لو کیونکہ بیٹے دی لے کے آئیے
دستار فاطمہ، وہ دستار جڑی میدان کربلا دے اندر آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے سر انور تے سجائی ہوئی سی، پھر وہ خون آلود ہو گئی، وہ بیٹے دی لے کے آئیے دستار فاطمہ، او مولا علی دے کردہ سنگار فاطمہ، آنکھو ذرا مل کے مولا علی دے کردہ سنگار، مولا علی دے کردہ سنگار، او بل تعرف کی یابدہ بنت رسول، لو جی پہلا تعارف کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم دی بیٹی نے، یہ تعارف سنیے کہ بنت رسول پہلا، دوسرا پارسا، تیسرا طیبہ، چوتھا طاہرہ، یہ تعارف ہے۔ اس تو کہ میں کی تعارف کر رہا ہوں کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم دی شہزادی تھی، بنت رسول پارسا طاہرہ طیبہ، اتنی ٹلی سبحان اللہ، نہ مصرع نہیں پورا ہونا، اچھی آنکھو سبحان اللہ۔ بنت رسول پارسا طاہرہ طیبہ، توجہ، شرم و حیا دے ملک دی سالار فاطمہ، ہائے ہائے، ہاں یا رسول اللہ جی مانگنے مانگنے۔ فلاں ملک کا فلاں صدر ہے، فلاں ملک کا فلاں سالار ہے، فلاں ملک کا فلاں وزیر اعظم ہے، فلاں ملک کا فلاں بادشاہ ہے، لیکن جو شرم و حیا کا ملک ہے، یہ میرے خیال بارش آ گئی ہے، اوپر تشریف لے آئیں، کچھ برآمدے میں جگہ ہے، ہاں اوپر کمروں میں جگہ ہے، اوپر تشریف لے جائیں، اوپر تشریف، بعد میں پریشانی بنے گی، اوپر تشریف لے جائیں۔ اللہ اکبر۔ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ، اللہ اکبر۔ ایک بات میں اور کروں گا ابھی، روزیاں دے 4 مہینے تو ٹائم نہیں ویکھنا، چونکہ جی میں ہر شے چ برکت ہوندی ہے نا، ٹائم چ بھی برکت ہے۔ ہاں جی، جنہوں نے اشتہار بنایا نا ہمارے جمعہ شریف کا، غلام مجتبیٰ قادری صاحب نے، گرافکس وے والوں نے، تو انہوں نے لکھا ہے کہ مرکزی جامع مسجد بغدادی میں سیدات النساء رضی اللہ تعالیٰ عنہ کانفرنس ہو رہی ہے، یہ کانفرنس ہے۔ تو جدوں کانفرنس آن پھر ٹائم نہیں ویکھی دے، پھر ٹائم حبیباں دے نام کر دئی دے، پھر ہو جانن تے ٹائم جانے۔ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ، اور سردار جو بھی منگنا درے فاطمہ تو منگ، کیونکہ مختار
कुल दी बेटी ए मुख्तार फातिमा। हाँ हजरत सैयदना उस्मान गनी ज़ुन्नूरैन रदी अल्लाह ताला अन्हु, आपने ना नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी कीती दावत, की कीता दावत कीती ते नीयत कर लई भी जिन्ने कदम चल के नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे घर आउणगे ना मैं उन्हें गुलाम आजाद करांगा। उची आवाज ना बोलो, और उची बोलो, मैं उन्हें गुलाम आजाद करांगा। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह च आके सोहणिया दावत है मेरे घर आओ। फिर हजरत उस्मान होन, फिर गनी भी होन जी, फिर शर्मो हया दे पैकर भी होन ते सियाबी भी होन ते मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम नवाजिया भी बड़ा होवे ते सुभान अल्लाह, फिर दावत कैसी होएगी। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नु दिती दावत, सोने मेरे वेड़े आओ, मेरे घर तशरीफ ले आओ। अच्छा दावत विच मजा है ना कि करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह चर्ज कीता जाए, सोने मेरे घर आओ। तुसी इन्हें सोच लो अपने मुर्शिद करीम नु आख्या जाए हजूर मेरे घर आया जाए जी, क्यों जी मेरे पीर भाई, तुसी सियाल शिव जाके आखो ना खाजा साहब रहमत अली नु कि हजूर मेरे वेड़े आयो, स्वाद आउंदा आखण दा कि नहीं? बोलो तो सही, मजा आउंदा ना। अपने उस्ताद मोहतरम नु आख्या जाए हजूर जरा मेहरबानी करो अफतारी जड़ी है ना कल दी मेरे घर आयो, तो आखन ठीक है बेटे आवांगा, मजा आ जाएगा। तो जे करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नु उस्मान पाक रदी अल्लाह तआला आके आखन सोहणिया मेरे घर दावत है तुहाडी ते तुसी कल मेरे घर आओ, ते मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ठीक है उस्मान आवांगे। दसो उस गुलाम की खुशी का कोई ठिकाना है? असी 1400 कई साल बाद आने, सोने साढ़े वाल आयो, सोने साढ़े वाल आयो, महबूबा साढ़े वाल आयो, ते जेड़े लाइव सामने बह के दावत देंदे ने पे। आका सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया ठीक है, लो जी सहाबा इकराम नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे हमरा हज़रत उस्मान पाक रदी अल्लाह तआला नु लैण वास्ते आए तो उन्हां दे घर जा रहे। सहाबा इकराम ने गौर किया कि उस्मान पहले कदम तो लैके घर पहुंचण तक नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कदमैन शरीफैन दी गिनती करते ने पे। उन्हें पूछया भी क्यों पीर भाई ए उस्मान पाक क्यों इंज क्यों करदे हो पे? उन्हें आख्या इस वास्ते करना पिया कि मैं सोचिया सी कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जितने कदम चल के मेरे घर तशरीफ ले आउण मैं उन्हें गुलाम आजाद करांगा। लो जी बड़ी सोहनी दावत हुई, बड़ी सोहनी दावत हुई। ते आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दी माइयत में दावत, करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल दावत, फिर बड़ी पुरलुत्फ। हजरत अली पाक रदी अल्लाह तआला दावत विच गए, वापस आए ना घर ते हजरत सैयदा फातिमा ज़हरा रदी अल्लाह तआला अन्हा नु आके दसिया, फरमाया अज ना असी उस्मान ने दावत की सी, अज असी उधर गए सा ते बड़ा उन्हें खाना पकाया, बड़ा लुत्फ आया, मुख्तलिफ किस्म के खाने सन ते बड़ा खर्चा उन्हें किया है, ते इन्ने गुलाम आजाद किए ने जितने कदम चल के नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम उन्होंने घर गए ने। ते हज़रत उस्मान पाक का जिक्र करके ना हज़रत अली पाक रदी अल्लाह थोड़ा जिहा ना मगमूम सन इस गल उत्ते कि काश साडे कोल भी माल हुंदा, साडे कोल भी माल हुंदा ते असी भी सरकार नूं दावत देंदे ते उन्हें कदम जिन्हें चलते असी भी उन्हें गुलाम आजाद कर दे। हज़रत सैयदा कायनात रदी अल्लाह तआला ने पूछया उस्मान की गल है, परेशान क्यों हो? उन्हें आख्या गल सिर्फ इन्नी है कि काश साडे कोल भी कोई मालो सबाब हुंदा ते असी भी इंज करदे। उन्हें आख्या तुसी इंज करो, सैयदा कायनात का जवाब सुनो रदी अल्लाह तआला ने। उन्हें आख्या तुसी जाओ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह च ते कल दी खाने दी दावत दे आओ, जाओ तुसी कल दी खाने दी दावत दे आओ। उन्हें आख्या पैसे कित्थों आने ने? उन्हें कहा पैसे तो छड्डो, माल कित्थों आना है? उन्हें कहा माल नूं छड्डो, आटा इन्ना कित्थों आना है, गोश्त कित्थों आना है? उन्हें आख्या सारा काम छड्ड दिओ, तुसी जाके दावत दे आओ। मेरे करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह चली पाक आए,
امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ آ کے دعوت دیتی مازاق دے کاجل والیا ودھا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا آمیم دیاں کنلاں والیا علم نشرہ دے سینے والیا ید اللہ والے گورے گورے ہتھاں والے پیارے آقا صلی اللہ علیہ وسلم کل دی دعوت تواڈی تے تواڈے غلاماں دی ساڈے ویڑے وے جنہاں نوں چاہو نال لے کے آ جاؤ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے یہ نہیں فرمایا کہ کتھوں مال آئے گا کتھوں یہ سارا انتظام کرو گے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے علی المرتضی جی آقا فرمایا جاؤ جا کے انتظام کرو اسی آ جاواں گے اگلا دن آ گیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے تشریف آوری دا ویل آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ نو نال لیا تشریف لے آئے نے سین دے اندر بیٹھے نے دسترخوان لگایا گیا حضرت سیدہ کائنات رضی اللہ تعالی عنہ آپ نے چولہے دے اوتے ہنڈیاں رکھ دیتی وچ کچھ بھی نہیں ہنڈیا خالی ہے رکھ دیتی ہے آپ خاص کمرے اندر چلیاں گئیاں مسلح بچھا لیا اللہ دی بارگاہ چس کر دیا نے یا رب العالمین اے گالے جس وجہ تو اسائیں دعوت کی تھی ہے یا اللہ میں تیری بندیاں گناہگار ہوں میں تیری بندیاں یا رب العالمین میرے والنا ویکھی میری عزت وال ویکھی یا اللہ میری نسبت وال ویکھی یا رب العالمین مہربانی فرمائی کرم فرماوی ساڈی لاج رکھ لئی ساڈے کول مال نہیں ساڈے کول سباب نہیں ساڈے کول دنیا دا مال و متاع نہیں یا رب العالمین کرم فرمائی نبی کریم صلی اللہ علیہ وسلم جس ویلے صحابہ دے نال بیٹھے ہوئے نے علی پاک فرمان لگے اندر آ کے اے فاطمہ زہرا جی میرے سردار فرمایا سالن لے کے آؤ علی پاک نو فرمان لگیا جاؤ جا کے ویکھو سالن موجود ہنڈیا دے اندر ویکھیا ہے گرم گرم سالن دھواں نکلدا ہے پیا سالن اٹھایا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ لے کے آ گئے روٹیاں بنائیاں نے سیدہ کائنات نے لے کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ آ گئے جدوں سارے صحابہ نے پیٹ بھر کے شکم سیر ہو کے سارے رج کے کھانا کھا لیا ہے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے صحابہ جی مازاق دے کاجل والیا حکم ہوئے فرمایا ہے پتہ ہے سالن کتھوں آیا ہے دسو اے سالن پتہ جے علم جے کتھوں آیا ہے نہیں سونیا سانو پتا نہیں اللہ جانے اللہ دا رسول جانے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ سالن اللہ نے جنت وچوں بھیجیا ہے اچھی بولو اچھی بولو اچھی بولو ہائے ہائے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا اس سالن کتھوں آیا ہے سونے سانو نہیں پتا تو انو پتا ہے تے رب نو پتا ہے فرمایا ہے جنت وچوں آیا ہے سیدہ ویکھیا ہے منظر پھر سجدے وچ پے گئیاں نے اللہ دا شکر کیتا صحابہ نے الحمدللہ آکھیا اللہ دیاں نعمتاں ملن تے شکر کیتا آکھن لگے سونیا انہاں لذتاں والا سالن پہلاں کدی ملیا ہی اینا پر لطف مزیدار نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شہزادی سجدے پہ گئیاں عرض کر دیاں نے یا اللہ عثمان نے ایک ایک قدم تے غلام آزاد کیتا ہے ساڈے کول تے کچھ بھی نہیں یا اللہ مہربانی کر جننے قدم میرے ابا جان تے تیرے محبوب صلی اللہ علیہ وسلم اٹھا کے میرے ویڑے آئے نے انہیں امتی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جہنم چو آزاد فرما دے ہائے ہائے انہیں امتی آزاد فرما دے رویاں تڑپیاں یا اللہ انہیں امتی آزاد کر دے
سیدنا جبریل علیہ السلام نو اللہ نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا سدرہ دی بلندی چھڑ سدرہ دا دفتر چھڑ میرے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چلا جا اور جا کے پیغام دے دے اے ماں زاگ دے کاجل والیا تیری بیٹی سر سجدے وچ رکھ کے میرے کولوں التجا کر دیے پئی اپنی بیٹی نو جا کے بشارت دے دیو اپنی بیٹی نو جا کے سونیا خوشخبری دے دیو اپنی بیٹی نو مجدہ جان فضا سنا دیو اے فاطمہ تو ایک ایک آکھے آئے ایک ایک قدم دے بدلے ایک ایک مرد تے ایک ایک عورت تے اونا ایک ایک دے پیچھے ایک ایک ہزار مرد ایک ایک ہزار عورت اللہ دا تیرے نال وعدہ ہے آزاد کر دے گا عام نہیں جنات جہنم لازم ہو چکی ہوئے گی جنات جہنم واجب ہو چکی ہوئے گی میرے آقا صلی اللہ علیہ وسلم نے اپنی شہزادی نو اے پیغام جا کے دیتا ہے انہوں نے اللہ دا شکر ادا کیتا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بٹیا اللہ نے تینو بڑا مقام عطا کیتا ہے آج سارے گواہ ہو جاؤ الا المودۃ فی القربا اسی اہل سنت و جماعت اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ہر قریبی دا حیا کرنے والے ہر قریبی دا حیا کرنے والے ہائے ہائے اور سیدہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ وسطی نے جنہ وچ خون رسول جیڑیاں اطرتے رسول صلی اللہ علیہ وسلم نے جنہ دا گوشت میرے آقا دا گوشت جنہ دا خون میرے آقا صلی اللہ علیہ وسلم دا خون ہے اعلیٰ حضرت عظیم البرکت رحمت اللہ علیہ اسے واسطے فرماندے نے خون خیر الرسل سے ہے جن کا خمیر خمیر او مٹی جدے نال جسم بنے او کی سی او خون مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں جدے نال خمیر تیار کیتا گیا ہے واہ میرے امام اعلیٰ حضرت رحمت اللہ علیہ سبحان اللہ خون خیر الرسل سے ہے جن کا خمیر خون خیر الرسل سے ہے جن کا خمیر ان کی بے لوس تین پیلا کھوں سلام پڑھیے ذرا مل کے مصطفیٰ جانے شمع بز میں ہیدا اور اگے میرے امام فرماند نے سیدہ فاطمہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ سیدہ ظاہرہ طیبہ طاہرہ سیدہ ظاہرہ بات سنیے سیدہ کائنات رضی اللہ عنہ کی بارگاہ میں سلامی عقیدت پیش کرنا ہے اور اس طرح کرنا ہے جیسے جوان کرتے ہیں جیسے عشاق کرتے ہیں ایسے نہیں کرنا عام روٹین میں نہیں بس مجنون بن کے کرے جنون کی کیفیت میں کرے یہ ذکر جنون کی کیفیت میں کرے پڑھیے ذرا مل کے سیدہ فاطمہ سیدہ فاطمہ سیدہ